محمد نے اکبر چک دے رہنا لیا سجیوں کھپیوں نہ لیا توجہ کری گلم کونی نہیں گل شاڑ کر کرانگا کعبے نو آن وسایا میرے محمد نے دکھیاں نو گل لایا میرے محمد نے اچھے میرے آقا دیاں باتاں اچھیاں اچھے میرے آقا دیاں باتاں اچھیاں شب معراج ملاقاتاں اچھیاں قاری عثمان ڈوگر صاحب قاری عمر سلفی صاحب ادھر توجہ فرمانا اچھے میرے آقا دیاں باتاں اچھیاں شب معراج ملاقاتاں اچھیاں وہ کیسا رتبہ پایا میرے محمد نے دکھیاں نو گل لایا میرے محمد نے کعبے نو آن وسایا میرے محمد نے تیاں نمانیاں نو مار دیندے ہیں زندہ بیچاریاں نو گاڑ دیندے ہیں تیاں دا شان ودایا میرے محمد نے تیاں دا مان ودایا میرے محمد نے دکھیاں نو گل لایا میرے محمد نے تے قاری عمر سلفی صاحب حافظ عثمان ڈوگر صاحب شیر تہاڈی نظر کر لگا سنو گے اطمینان آئے گا سکون آئے گا پھر میں کیوں نہ کہہ جاواں کعبے نو آن وسایا میرے محمد نے شجرہ بھی سونے نو سلام کیتا ہے شجرہ بھی سونے نو سلام کیتا ہے جانور چل کے کلام کیتا ہے جانور چل کے کلام کیتا ہے پتھرانو کلمہ پڑھایا میرے محمد نے پتھرانو کلمہ پڑھایا میرے محمد نے دکھیاں نو گل لایا میرے محمد نے کعبے نو آن وسایا میرے محمد نے بت وچ کعبے دے سجائی کھڑے ہیں بت وچ کعبے دے سجائی کھڑے ہیں بت خان کعبے نو بنائی کھڑے ہیں بت خان کعبے نو بنائی کھڑے ہیں کعبے نو کعبہ بنایا میرے محمد نے کعبے نو کعبہ بنایا میرے محمد نے کعبے نو کعبہ بنایا میرے محمد نے دکھیاں نو گل لایا میرے محمد نے